ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. اصحاب نبی دے پیارے نے جنتاً من دین توارے نے. اصحاب نبی دے پیارے نے جنتاً من دین توارے نے. جنتاً من دین توارے نے. اصحاب نبی دے پیارے نے جنتاً من دین توارے نے. کی شان دسا بلال صغارے دا. کی شان دسا بلال صغارے دا. جن ساتھ نہ چھڑے یا پیارے دا. جن ساتھ نہ چھڑے یا پیارے دا. تھل پتھر تے انگارے نے. تھل پتھر تے انگارے نے. اصحاب نبی دے پیارے نے. اصحاب نبی دے پیارے نے جنتاً من دین توارے نے. کی شان دسا امی عیسیٰ دا. کی شان دسا امی عیسیٰ دا. جن دی شان چرب دا قرآن آیا. جن دی شان چرب دا قرآن آیا. جن دے دار اقدس تے چل چل کے. جن دے دار اقدس تے چل چل کے. جبریل وکرن سلام آیا. او تے بیٹی پاک صدیق دیے. او تے بیٹی پاک صدیق دیے. ان دے شوہر نبی سغارے نے. اصحاب نبی دے پیارے نے. اصحاب نبی دے پیارے نے جنتاً من دین توارے نے. اصحاب نبی دے پیارے نے جنتاً من دین توارے نے. اللہ تعالیٰ دی حمد و ثنا دے بعد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اعلیٰ اور بالا واسطے. حضرات صاحبوں اور ساتھیوں، اللہ پاک دا بڑا بہت شکر ہے کہ جس مال کے ارض و سما نے اپنے گھر دے اندر آمدی توفیق عطا فرمائی ہے. رب العالمین دا بڑا شکریہ ادا کرنے کہ جس نے اتنی گرمی دے شدت دے باوجود بھی اپنے گھر دے اندر آمدی اللہ پاک نے توفیق عطا فرمائی. اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر
سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی شان مقام عزت رفت دے حوالے دے نال چند باتاں گوش گزار کرن۔ اللہ پاک دے کلو دعا ہے کہ اللہ شہیمان دے اندر سن سنا کے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ پاک نے اس اپنی پاک دھرتی تے 1,24,000 پیغمبر قوم پیش مبعوث فرمائے، اور 1,24,000 پیغمبران دے اندروں اللہ پاک نے ہر نبی نو شان اور مقام عطا فرمایا۔ ہر نبی نو کچھ منن والے، کچھ حواری، کچھ ساتھی عطا فرمائے۔ اگر تاریخ دا مطالعہ کیتا جائے تو پتہ لگتا ہے کہ انبیاء علیہ السلام دے منن والے، اونا دی نال محبت پیار کرن والے تو انہوں چند لوگ نظر آنگے، لیکن جو واریاں آمینہ دے لال علیہ السلام دی آئیاں تو میرے پیغمبر علیہ السلام اللہ پاک نے 1.5 لاکھ دے قریب صحابہ کرام دی جماعت عطا فرمائی۔ 1.5 لاکھ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعی، انہوں نے 1.5 لاکھ دے 1.5 لاکھ صحابہ نے نبی علیہ السلام دی بات لبئی کہند ہویا، اپنی بات نہیں منوائی، آقا علیہ السلام دی بات نو منے، اور ہر صحابی نو اللہ نے مقام عطا فرمایا، شان عطا فرمائی۔ اور کچھ صحابہ جنہاں نو نبی علیہ السلام نے اپنی زبان نبوت تو جنت دی گارنٹی عطا فرمائی ہے، جنہاں نو عشرہ مبشرہ کیا جاندہ ہے، اور انہاں صحابہ دے اندروں 4 صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین جنہاں نو رب العالمین نے بڑا شان، بڑا مقام عطا فرمایا۔ انہاں دے اندروں سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جنہاں دا تذکرہ میں پچھلے جمعے تواڈے سامنے کر چکے ہیں، اور آج سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ مسلمانوں دے چوتھے خلیفہ سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ۔ کون سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ؟ محبت دے نال، پیار دے نال نبی دے یار دا نام آئے، نبی دے دماغ دا نام آئے، رضی اللہ تعالی عنہ با آواز بلند پڑھنے اللہ پاک تو اڈا اور میرا آنا قبول فرما لوے۔ آؤ ذرا رب العالمین نے قرآن پاک نے سیدنا علی المرتضی شیر خدا مولا علی پاک رضی اللہ تعالی عنہ، جیڑے لوگ کہندے نے کہ وہابی علی نو نہیں من دے، آ میں کہاں میں تینوں دسنا جس طرح تو علی نو مننا ہے میں اس طرح نہیں مندا، آ میں جس طرح علی نو مننا۔ رب العالمین دا قرآن سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے گھرانے دے بارے کس بات دا اعلان فرما رہے ہیں۔ قرآن پاک تے غور کرنا ہے، سورت احزاب آیت نمبر 33 اللہ پاک فرماندے نے فرمایا، اے میرے پاک پیغمبر جناب محمد محبت پیار دے نال نبی دا نام آئے درود پاک پڑھنا ہے۔ فرمایا میرے اور دوسروں دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آقا سونے اعلان فرما دیو، آواز ہم دیئے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ ترجمہ نوٹ فرمانا، اللہ فرمان دینے فرمایا، اے میرے پاک پیغمبر جی سونے نبی آئے اعلان فرما دیو کہ اللہ پاک نے سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ یعنی اہل بیت والے عنہ اللہ پاک نے ناپاکی تو پاک کر دیتا ہے، رب العالمین نے انہاں نو گندگی تو پاک کر دیتا ہے،
کون سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر صلوات و سلام دے پیارے دماد سیدنا علی المرتضی کون علی المرتضی رضی اللہ تعالی عنہ جنہوں میرے پیغمبر صلوات و سلام نے اپنی پیاری بیٹی جن دے بارے نبی علیہ السلام فرمان دینے او دنیا جہان دے لوگو اے فاطمہ میرے دل دا ٹکڑا ہے فاطمہ میرے دل دا چین ہے جن نے فاطمہ نو دکھ پہنچایا ہے انہیں میں محمد نو دکھ پہنچایا ہے کون سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ میرے آقا علیہ السلام نے سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ سیدنا علی رضی اللہ تعالی عنہ دا نکا اممہ جی فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ دنال کر دیتا ہے کون علی المرتضی حسن و حسین دے بابا جان سیدنا علی المرتضی جنتی شہزادیاں دے والد محترم سیدنا علی المرتضی کون سیدنا علی المرتضی شوہر جنت حوران دی جنت دی سردار تیری میری اماں جان سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ واہ علی میں تیری عظمت و لکھ بار قربان داوا علی نام علی کنیت ابو تراب تے لقب اللہ پاک نے نبی علیہ السلام نے حیدر قرار عطا کر دیتا ہے نام علی علی دے باپ دانا ابو طالب ابو طالب دے باپ دانا عبد المطلب میں آتے نو علی دا تعارف کرواما آتے نو کائنات دی دھرتی تے علی دا تعارف انج کوئی نہیں کرواوے گا محبت دے دعوے تے کرے گا پیار دے دعوے تے کرے گا مولا علی دے نعرے تے مارے گا لیکن تینو علی دا تعارف انج کوئی نہیں کروائے گا جویں میں علی دا تعارف کروان لگا وا علی رضی اللہ تعالی عنہ علی رضی اللہ تعالی عنہ بچپن دے اندر سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ بچیاں دے اندروں ساریاں تو پہلا اسلام لے کے آئے نے میرے پیغمبر دے چچا زاد بھائی سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ علی دے باپ دانا ابو طالب میرے آقا دے باپ دانا سردار عبداللہ تے سردار عبداللہ تے جناب سردار ابو طالب اے دویں سکے بھائی نے علی رضی اللہ تعالی عنہ دا تعارف کرواندہ جاواں باپ دانا ابو طالب ابو طالب دے باپ دانا عبد المطلب تے عبد المطلب دے باپ دانا ہاشم ہاشم دے باپ دانا عبد مناف تے عبد مناف دے باپ دانا قصی تے قصی دے باپ دانا کلاب کلاب دے باپ دانا مرہ تے مرہ دے باپ دانا کعب کعب دے باپ دانا لوئی لوئی دے باپ دانا غالب غالب دے باپ دانا فغر فغر دے باپ دانا مالک مالک دے باپ دانا نظر نظر دے باپ دانا کنان کنان دے باپ دانا خزیم خزیم دے باپ دانا مدرک مدرک دے باپ دانا الیاس الیاس دے باپ دانا مزر اللہ اکبر کبیرہ کون سیدنا علی المرتضی رضی اللہ تعالی حال گونجائے پڑھو رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ واہ علی میں تیری عظمت و لکھوار قربان جاواں کون علی رضی اللہ تعالی عنہ اللہ پاک دے اللہ رب العالمین نے سیدنا علی رضی اللہ تعالی عنہ نو تین بیٹے عطا فرمائے اماں جی فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ دے بطن اندروں اللہ پاک نے حضرت علی نو تین بیٹے عطا فرمائے نے ایک دنا حسن دوسرے دنا امام حسین امام حسن امام حسین رضی اللہ تعالی عنہما اجمعین اور تیسرے بیٹے بچپن دے اندر وفات پا گئے انہاں دا نام بعض مفسرین نے محسن لکھیا ہے بعض نے محسن لکھیا ہے اے بچپن دے اندر ہی
سیدنا علی رضی اللہ تعالی عنہ دا بیٹا وفات پا جاندا ہے. دو بیٹیاں اللہ پاک نے سیدنا علی رضی اللہ تعالی عنہ نو عطا فرمائیاں. ایک دا نام سیدہ زینب بنت علی رضی اللہ تعالی عنہا اور دوسری دا نام سیدنا ام کلثوم بنت علی رضی اللہ تعالی عنہا. انہاں دی شادی سیدنا ام کلثوم دی شادی حضرت علی نے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے نال کر دیتی ہے. کون؟ سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ. والی میں تیری عظمت و لکھ بار قربان جاواں، علی میں تیری شجاعت و لکھ بار قربان جاواں. تو علی نو مننے بھنگ پی کے چرس پی کے جناب شراباں پی کے علی دے نال علی علی نعرہ بازی کرے. رات شام دی نماز پڑھی تے میں باہر نکلیا تے گڈی بھری جا رہی سی علی علی دے نعرے. نماز پڑھنی کوئی نہیں، روزہ رکھنا کوئی نہیں، سنت رسول چہرے تے رکھنی کوئی نہیں. علی نال بڑا پیار ہے، علی علی کر دیا ساری زندگی گزر جائے گی. میں کہنا کائنات دے لوگو آ تو بھی علی نال پیار کر، میں بھی علی نال پیار کرا. تو بھی علی نال محبت کر، تو علی نال محبت کرے چرس دا سوٹا لا کے میں علی نال محبت کرا وضو کر کے. تو علی نال پیار کرے بھنگ دا سوٹا لا کے میں علی نال پیار کرا. ممبر رسول تے کھڑے ہو کے تینوں تیرا پیار نصیب ہوئے، مینوں میرا پیار نصیب ہوئے. کون؟ سیدنا علی المرتضی رضی اللہ تعالی شیر خدا مولا علی مولا علی پاک رضی اللہ تعالی عنہ. والی میں تیری عظمت لکھ بار قربان جاواں. میرے اور تساں دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. کون؟ سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ. واہ علی میں تیری عظمت لکھ بار قربان جاواں. میں روایت پڑھ رہا سا سیدنا علی فرماندے نے میں تے اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ اسی بچپن دی اندر بیت اللہ دی اندر کعبۃ اللہ دی اندر چلے جاندے جڑے مکے والیاں نے 360 بت رکھے ہوئے سن. سیدنا علی فرماندے نے مولا علی پاک تو جا کے میلیاں تے قبراں تے علی پاک دا نام لینا. علی تے بتاں تے قبراں نو ڈھانا آیا ہے. کون؟ علی پاک رضی اللہ تعالی. جنوں علی نال پیار پڑھو رضی اللہ، علی نال پیار دی ثبوت نہیں پڑھو رضی اللہ تعالی عنہ. اللہ کو دعا کرو اللہ جنی دیر زندہ رکھے سچا تے سچا پیار علی نال پان دی توفیق عطا فرمائے. نعرے بازی کر کے ہاں ہاں ہوا کر کے اللہ ایسی محبت محفوظ فرمائے. دلوں پیار کرو علی پاک دے نال. علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں تے اسامہ بن زید رضی اللہ تعالی عنہما دو صحابی نے فرماندے نے اسی بیت اللہ دے اندر کعبۃ اللہ دے اندر چلے جاندے جا کے اوتے جناب بتاں نو توڑ بھن کر دے توڑ دیندے گرا دیندے تے گندگی مل دے تھکاں سٹ دیندے. سیدنا علی فرماندے نے کتیاں دے بچے چاہ کے انہاں جھوٹیاں الاواں تے مار دے. صبح مکے والے ہوندے آ کے انہاں تے پانی پھیر دے. آ تینوں علی پاک دی کو ہور ویسنا وا میرے اور تساں دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. علی میں تیری عظمت و لکھ بار قربان جاواں. کون؟ علی رضی اللہ تعالی عنہ. حضرت علی فرماندے نے ایک دن اللہ دے پاک پیغمبر سلام فرمایا علی آدھر میرے نال. سیدنا علی پاک مولا علی پاک حضرت پاک پیغمبر سلام دے نال آقا علیہ السلام دے نال چل دیاں کعبۃ اللہ دے اندر چلے جاندے نے. آقا علیہ السلام فرماندے نے علی میرے کندھیاں تے بیٹھ جا. سیدنا علی بیٹھ گئے. میرے آقا علیہ السلام سیدنا علی دے کندھیاں تے سوار ہو جاندے نے. آقا فرماندے نے علی کھڑا ہو جا. علی کھڑے ہون لگے. علی فرماندے نے آقا سونیا میرے چ اینی ہمت نہیں اینی طاقت نہیں کہ میں تہاڈا وزن اٹھا سکاں. آقا علیہ السلام
السلام فرماندے نے علی آ جا، آقا علیہ السلام تھلے اتر جاندے نے، سیدنا علی فرماندے نے علی میرے پیغمبر بیٹھ جاندے نے، آقا فرماندے نے علی میرے کندھیاں تے سوار ہو جا، سیدنا علی رضی اللہ تعالی عنہ آقا علیہ السلام دے کندھیاں تے سوار ہو جاندے نے۔ جدو سیدنا علی مولا پاک کندھیاں تے سوار ہو گئے نے، سیدنا علی فرماندے نے مینوں انج لگدا سی کہ جویں میں آسمان دی طرف جا رہا ہاں، میں اوپر جانا چاہندا، آسمان دی افق تے جانا چاہندا، اوپر جانا چاہندا، میں چلا جاندہ۔ آقا فرماندے نے علی اے جیڑا کعبۃ اللہ دی اُتے سونے بنا چاندی تے پتل دا بت پہ آیا ہے، علی اینوں گرا دے۔ سیدنا علی رضی اللہ تعالی عنہ اس بت نو ہلائی جا رہے نے، کدی ادھر کر دینے کدی ادھر۔ اجیمیدار بیٹھی ہو، سمجھدار بیٹھی ہو لوگ، جدوں قلعہ ٹھوکیا ہوئے مضبوط چیز بڑھائی ہوئے انہوں پٹن واسطے کدی ادھر کرنے کدی ادھر کرنے کدی اگے کرنے کدی پیچھے کرنے۔ حضرت علی فرماندے نے میں نو کدی اگے کرنا، بت نو کدی پیچھے کرنا، جیڑا انہاں خدا بنایا الہ بنایا سی انہاں بیت اللہ دے تے بت رکھیا سی۔ سیدنا علی فرماندے نے میں اگے کرنا پیچھے کرنا وا۔ آخر کار سیدنا علی فرماندے نے یہ بت نو میں ہلا لیا۔ آقا علیہ السلام فرماندے نے علی انہوں زمین تے گرا دے۔ سیدنا علی رضی اللہ تعالی عنہ نے زمین تے گرایا۔ حضرت علی فرماندے نے انج ٹوٹن دی آواز آئی کہ جمیں کوئی چیز شیشہ ٹوٹ دے نا، شیشہ ٹوٹن دی آواز آندی ہے۔ آقا علیہ السلام فرماندے نے علی ان دوڑ لے دوڑے جاندے۔ اینا دے جھوٹے اعلانو سیدنا علی نے توڑیا۔ آقا علیہ السلام فرماندے نے علی ان دوڑ لا جنہ دوڑے آ جاندے۔ سیدنا علی فرماندے نے دوڑ دیا اسی ایک بستی تے جا کے لک گئے تے پتہ لگا علی رضی اللہ تعالی عنہ انہاں بتاں دی حفاظت کرنی آئے بلکہ توڑن آئے نہیں۔ علی رضی اللہ تعالیٰ نو انہاں دی حفاظت نہیں کرنا ہے بلکہ انہاں نو توڑن آئے نے۔ واہ علی میں تیری عظمت تو لکھ بار قربان جاواں۔ کون؟ علی رضی اللہ تعالیٰ عنہ جنہاں دے بارے میں محبت تے پیار دے نال کیا کرنا۔ فرمایا اے علی رضی اللہ تعالیٰ عنہ کون؟ سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ۔ شیر خدا علی دا نام آئے محبت دے نال جھوم جایا کرو۔ میں تے کیا کرنا کڈا سونا لگدا ہے نام علی دا، ہے کڈا پیارا کڈا اچا کڈا سچا لگدا ہے نام علی دا، ہے تو پنگیاں نو مننا غلام علی دا، کیوں تو پنگیاں نو مننا غلام علی دا، کڈا پیارا کڈا سچا کڈا سونا لگدا ہے نام علی دا، کہ تو پنگیاں نو مننا غلام علی دا۔ او خیبر دا قلعہ علی نے گرایا، حسن و حسین دا بابا کے لایا، اے پنگی کی جانے اے چرسی کی جانے شرابی کی جانے مقام علی دا، بس تو ہی دی جانے مقام علی دا، او بس تو ہی دی جانے مقام علی دا، کڈا پیارا کڈا سونا لگدا جے نام علی دا، کیوں تو پنگیاں نو مننا غلام علی دا۔ کون؟ علی المرتضی رضی اللہ تعالی عنہ۔ واہ علی میں تیری بہادری تو لکھ بار قربان جاواں۔ سیدنا اسامہ رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام دے سیدنا انس بن مالک رضی اللہ تعالی عنہ حدیث پاک دے راوی نے آقا علیہ السلام فرماندے نے خیبر فتح نہیں ہو رہا، خیبر دا قلعہ فتح نہیں ہو رہا، اللہ دے غزوہ خیبر فتح نہیں ہو رہا۔ حضرت سلمان رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ دے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم دا پیارا صحابی سیدنا ام سلمہ رضی اللہ تعالی عنہ آئینے کہندے نے فرمایا اللہ دے پاک پیغمبر سلام نے فرمایا کہ کل میں ایسے بندے دے ہاتھ دے اندر جھنڈا دے مانگا جن دی وجہ تو اللہ پاک غزوہ خیبر نو فتح عطا کر دے گا۔ کوئی صحابی کہندا ہے ہر صحابی دے دل دے اندر خواہش ہے آقا میرے ہاتھ اندر چنڈا پڑا پکڑا ہونگے، ہر صحابی دے دل اندر خواہش ہے۔ صبح دا ویلا ہویا ہے، آقا فرماندے نے میرے پیغمبر دیاں صحابہ دی اندر کچھ نظراں ڈھونڈ رہیاں نے، میرے آقا کدی سجے ویکھ دے کدی کھبے ویکھ دے، لیکن میرے آقا فرماندے نے اینا علی اینا علی او میرے صحابہ علی کتے آ علی پاک کتے نے۔ آقا علیہ السلام دے یار کہن لگے آقا سونے علی رضی اللہ تعالی عنہ او دیاں اکھاں دکھ دیاں پیاں نے۔ آقا علیہ السلام نے علی رضی اللہ تعالی عنہ انہوں بلایا ہے۔ آقا فرماندے نے علی خیر اللہ دے پیغمبر جی میری اکھاں پیاں دکھ دیاں نے۔ آقا علیہ السلام نے اللہ مبارک علی دیاں اکھاں دے اندر پا دیتا ہے تے اللہ نے علی نو شفاواں عطا کر دیتیاں۔ اے اصل دے اندر پیر کوڑے کھو دے اندر تھوک سٹے اللہ کوڑے انو میٹھا کر دے۔ ایک ہو لواب مبارک حضرت صدیق دی ایڈی مبارک تے لگا اللہ نے صدیق نو شفاعت عطا کر دیتی۔ غصہ کرو گلا کرو اسی دی ایس پیر تو علاوہ کسے نو نہیں مانی۔ سیدنا علی المرتضیٰ دیا اکھاں خراب ہوئی، میرے آقا علیہ السلام نے اپنا لعب دخل علی دیا اکھاں جو پایا رب نے شفاعت عطا کر دیتی۔ تے آقا علیہ السلام فرماندے نے علی میرے آقا علیہ السلام نے علی دی اکھاں در لعاب دخل پایا علی نو رب نے شفاعت عطا فرما دی تھی۔ تو آقا علیہ السلام فرماندے نے علی خیبر دا چہدہ پالا اللہ پاک نے تیرے ہاتھ دندروں اس چنڈے اللہ نے خیبر نو تیرے ہاتھ دندروں فتح عطا کر۔ تو سیدنا علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام دا صحابی ہے۔ سیدنا علی رضی اللہ تعالی عنہ واہ علی میں تیری عظمت لکھ بار قربان جاواں میرے پیغمبر نے اس طرح چنڈالی دیا اندر پڑھایا تے میرے آقا دعا کر دینے۔ آقا علیہ السلام نے آسمان دی طرف دعا اٹھائے نے تے دعا پہ کر دینے۔ ہم دینے ویخ کے حالت پاک نبی نے تے سر سجدے وچ پایا، اور ویخ کے حالت پاک نبی نے تے سر سجدے وچ پایا، کرن لگے دعا خدا وند اگے تو رکھ لئی شرم خدایا، یا اللہ تو عبید اللہ میں تو لے لیا روز بدر دے، پاس عادت حارس دا پت وڑیا وچ جنت دے، اس تو پہلا حمزہ آیا عبد المطلب جایا، او بھی جنگ وچ میں تو اللہ لے لے آپ خدایا،
علی رضی اللہ تعالیٰ عنہ نے ایتنا اپنا خیبر دا چنڈا ہاتھ اندر پکڑے ہے تے علی رضی اللہ تعالیٰ عنہ نے نعرہ تکبیر بلند کر کے سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ خیبر دے میدان اندر چلے جاندے نے ادھروں وقت منیا تنیا پہلوان ہے عرب دا پہلوان ہے عرب دے اندر نام مرحب ہے عرب دے اندر تمہ پیانے جڑا مرحب دے سامنے ہوندہ ہے انہوں جناب مرحب اپنا شہید کر دیندہ ہے مرحب دے سامنے کوئی ٹکدہ نہیں ہے عرب دا منیا تنیا پہلوان ہے واہ علی میں تیری بہادری تو لکھوار قربان جاوا ادھر مرحب اپنا جناب میدان دے اندر شیر پہ پڑھ دے میں نو میری ماں نے مرحب پیدا کی دے تے جدو میں میدان دے اندر ہتھیار لے کے جناب اپنا اسلحہ لے کے میدان دے اندر جانا وا میرے اگو سارے نس جان دینے دے علی رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے او وقت دیا پہلوانا او مرحب آن والے آ میری ماں نے میرا نا میری ماں نے میرا نا حیدر رکھی آئی حیدر رکھی آئی میری ماں نے میرا نا حیدر رکھی آئی میں بھی جدو میدان دے اندر آنا وا بڑے بڑے نس جان دینے علی رضی اللہ تعالیٰ عنہ مرحب کہندہ علی اے تھوٹا دیا قد چھوٹا ہی جان بھی تیری تھوڑی جی جا چلا جا میں تینوں معاف کر دینا وا تے سیدنا علی فرمان دینے او مرحبا کتے پلے کی اندر نہ رہ جامی او کتے پلے کی اندر آن کے ماریا نہ جامی علی رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے او مرحبا جا پہلا وار کر لے اے نہ کہیں کہ میں نوں دسیا نہیں سو علی رضی اللہ تعالیٰ عنہ نے مرحب نے تلوار اس طرح فضا دے اندر کمائی ہے لہرا کے تے علی پاک دیوار کر دینے سیدنا علی نے اپنا چہرہ اس طرح پیچھے ٹایا تا اپنا تلوار دینال یا ٹال دینال اپنا دفاع کر لیا ہے تے علی فرمان دینے او وقت یا پہلوانا او مرحب لا تیار ہو جا لا تیار ہو جا ان علی وار کرن لگ گئی ان علی وار کرن لگ گئی سیدنا علی پاک مولا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ ہونے آپا علی فرمان دینے لگ تیار ہو جا علی وار کرن لگ گئی ادھروں صحابہ نے نعرہ تکبیر بلند کیتا ہے ادھروں علی رضی اللہ تعالیٰ عنہ نے نعرہ تکبیر کہہ کے اس طرح تلوار نو اپنا فضا دے اندر کمایا ہے علی وار کر دینے تے فرمان دینے او مرحبا جا روکیا جاؤں دائی وار روک لے اور روکیا جاؤں دائی وار روک لے علی پاک نے وار کیتا ہے ایک سینکڑ دے کچھ لمحے لگے نے تے وقت دا پہلوان مرحب نو اللہ نے جہنم واصل کر دیتی ہے اللہ پاک نے علی دیتوں اللہ پاک نے مرحب نو جہنم واصل کر دیتی واہ علی میں تیری عظمت لکھ بار قربان جاؤں علی رضی اللہ تعالی عنہ دی عظمت اور شان دے مقام موضوع بڑا لمبا ہے لیکن ٹائم وقت وفا نہیں کر رہا اللہ پاک دے کلوں دعا ہے کو جو سنائے اللہ عمل دی توفیق عطا فرمائے اللہ علی پاک رضی اللہ تعالی عنہ دی شان اور مقام نو صحیح معنی دے اندر سنا کے اللہ عمل دی توفیق عطا فرمائے فقیران آئے صدا کر چلے صدا خوش رہو میاں ہم دعا کر چلے آخر دا منال الحمدللہ رب العالمین